نہیں دیتا. نبوت دا بیان ہے یا پھر صدیقیت دا بیان ہے یا پھر شہادت دا بیان ہے. یہ انسان دی زندگی دے مراتب بڑھاون دا ذریعہ بندیاں. اس بنا تے قرآن مقدس نے چاہے کوئی کسے ذہن دا انسان ہے، کسے علاقے دا ہے، کسے زبان دا ہے، کسے مٹ دا ہے، کسے خاندان دا ہے، کسے لباس دا ہے، کسے قوم دا ہے، کسے ال دا ہے، کسے وڑی دا ہے، کسے خیل دا ہے، کسے قد دا ہے، کسے شکل دا ہے، کسے قامت دا ہے، کسے ون دا ہے، کسے وطن دا ہے، امن دا ہے، چمن دا ہے، اول ہے، آخر ہے، ازہر ہے، ابدر ہے، اجدر ہے، حلیم ہے، کلیم ہے، یتیم ہے، کریم ہے، قسیم ہے، وسیم ہے، در یتیم ہے یا بحر امیم ہے، نعیم ہے یا عظیم ہے، نہ یا نسمت ہے یا صاحب علم ہے یا جلم ہے یا فلم ہے یا سلم ہے یا خلم ہے یا قزم ہے یا نظم ہے یا الفت ہے، حبازت ہے، نیابت ہے یا انبت ہے، تلاوت ہے یا شعبت ہے، حسوبت ہے، نصابت ہے، امانت ہے، امونت ہے، عصوبت ہے، فتوت ہے، ستوت ہے یا مدت ہے یا منت ہے، سماجت ہے. کوئی کمال دا شعبہ اسلام دا ایسا نہیں کہ دا تعلق انہاں تیناں درجیاں نال نہ ہوئے. جب تک انہاں تین مرتبیاں دی واقفیت بندہ اختیار نہ کرے، او مولوی تے اکھا سکدا ہے، پیر تے اکھا سکدا ہے، سید تے اکھا سکدا ہے، قریشی تے اکھا سکدا ہے، وزیر تے کہلا سکدا ہے، وزیر تے کہلا سکدا ہے، بے نظیر تے کہلا سکدا ہے، با مثال تے کہلا سکدا ہے، با براد تے کہلا سکدا ہے، خان کہلا سکدا ہے، سب کچھ کہلا سکدا ہے، مگر ایک انسان کہلان دا حقدار نہیں ہو سکتا. کیوں؟ انسان دی انسانیت دا تعلق ہے تقدس نال، تقدس دا تعلق ہے شریعت دے تفوق نال، تفوق دا تعلق ہے اللہ دی تجلی نال، اللہ دی تجلی دا تعلق ہے عرش دے تقدس نال، عرش دے تقدس دا تعلق ہے شریعت نال، شریعت دا تعلق ہے حقیقت نال، حقیقت دا تعلق ہے طریقت نال، تے طریقت دا تعلق یا نبوت نال ہے یا صدیقیت نال ہے یا شہادت نال ہے. جب تک ان ترے مرتبیاں دی واقفیت پیدا انسان نہ کرے، اس وقت تک وہ اپنے آپ کو انسان کہلانے دا حقدار بھی نہیں. اس واسطے تھوڑا تھوڑا نجمن نجمن کچھ نہ کچھ واقفیت ہو جانی چاہیے، کیونکہ سب تو زیادہ تفوق تسی لوگ کسے شاید ہو سکتا ہے اور خیال پہ آئے بیٹھے ہو. ایک گھر تے ڈین ہی چھڈ دے دی. میں اج مسئلہ صرف وہ مرتبے دا کچھ عرض کرنا ہے تے باقی میں میاں کسی نو کچھ نہیں. اج میں تویزاں والے نو کچھ نہیں کہنا. اللہ کرے تو سانو انہاں مرتبیاں دی کچھ واقفیت پیدا ہو جائے، کیونکہ اصل مقصود کائنات وہ انسان دا تفوق تے قدر تے شان تے عزت ہے. تے عزت انسان دا تعلق اس الفت نال ہے، الفت دا تعلق رحمت نال ہے، رحمت دا تعلق نبوت نال ہے، پھر صدیقیت نال ہے، پھر شہادت نال ہے. اس واسطے جب تک اللہ پاک دی یہ مخلوق ان تین مرتبیاں دی واقفیت نہ پیدا کرے، ایک آدمی دے حق چ دوجے دے دل چ رحمت پیدا نہیں ہو سکتی، الفت پیدا نہیں ہوندی. الفت تے رحمت تد پیدا ہونی ہے اگر ان تین مرتبیاں دا علم ہوے. کیوں؟ اس واسطے کہ سب تو اچھی رحمت اللہ پاک دی اس دا نام رحمت الہیہ ہے. تے رحمت دا تعلق ہوندا ہے اوتھے جتھے اجڑدے پئے ہون تے انہاں نوں وسانا ہوے، آباد کرنا ہوے. اللہ پاک نے نبوت نو رحمت بنا کے بھیجیا تاکہ اجڑی مخلوق
وس پوے، پھر وہ صدیقیت دا مرتبہ رکھیا ہے تاکہ وہ وسیبے دے بعد وہ رنگ لگ پوے، پھر شہادت دا مرتبہ رکھیا ہے تاکہ رنگ لگن دے بعد اللہ دی رحمانیت دا چولا نصیب ہو جائے۔ یہ وجہ ہے کہ اللہ دے پیغمبر نے جدو اللہ نے حکم فرمایا نا ما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اے میرے پاک پیغمبر، توجہ کرنا، آیت تو عام ہے تے معنی تھوڑا جہا خاص ہے۔ ما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اے میرے پاک پیغمبر، اساں جے تانوں رسالت دتی ہے، نبوت دتی ہے، اے تیری نبوت جڑی ہے رحمت للعالمین۔ کائنات اجڑدی پئی ہے، کائنات تباہ تے برباد ہو رہی آئی، انسان انسانیت دے دائرے چو نکل چکا ہا، مولوی پیرن اپنن بیگانن سیدن شاہن گداہن، کسے دے اندر انسانیت دا تخم باقی کوئی نہیں بچیا، ہر شے آباد آئی مگر انسان دی انسانیت تباہ برباد ہو چکی آئی۔ اس واسطے ساڈا ارادہ ہویا ہے کہ انسان دی انسانیت اجڑی ہوئی نو اساں آباد کریے۔ آباد کرن دا طریقہ اور کوئی نہیں، ایو ایک طریقہ ارسلناک الا رحمۃ للعالمین۔ ساری اجڑی ہوئی مخلوقات نو آباد کرن دا طریقہ ہے کہ ارسلناک اے رسالتوں کا، نبوتوں کا، تیری نبوت سا دنیا چ بھیجی، اس واسطے بھیجی کہ اجڑے وس پین، اجڑ دے لوگ وس پین۔ کیوں؟ اجڑیاں دے وساون لئی رحمت دی ضرورت ہوندی ہے، تے اجڑی قوم نو، اجڑی انسانیت نو وساون دا ہور ذریعہ کوئی نہیں سوا رحمت دے، تے رحمت دے آن دا ہور سیڑھی کوئی نہیں سوا نبوت دے۔ جدو نبوت آ گئی، رحمت آ گئی، ہن اسے نبوت دے سائے تلے صدیقیت دے مرتبے بھی حاصل ہون گے، صدیقیت دے مرتبے دے تحت شہادت دے مرتبے حاصل ہون گے۔ اس واسطے نبوت دی رحمت چلے گی تے صدیق تے آئے گی، ہائے ہائے ہائے، نبوت دی رحمت چلے گی تے صدیق تے آئے گی، اگا جنوں بھی کچھ ملے گا صدیق دے در تو من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ پہلا درجہ نبوت دا، نبوت نو ملنی تے اللہ کولو، صدیق نو ملنی تے نبوت کولو، شہید تے صالحین تے وغیرہ نو ملنی تے صدیق۔ او صدیق دا بوہا وج جاوے، شہید بھی خالی،
صالحین بھی خالی، اولیاء بھی خالی، علماء بھی خالی، پیر بھی خالی، 14 طبق دی کائنات نو او رحمت دا بدلہ جے تقدس والا مل سکدا ہے تے صدیق دی جتیاں چوں ملن تے جے صدیق ایک باری ٹھہرے کہ نعرہ اچھا تکبیر اصل گل یہ ہے بھائی تسی فی الحال نعرے نہ مارو مینو مضمون ذہن چ نکل جائے گا کیونکہ میں گھروں سوچ کے تو آیا ہی نہیں نا سٹیج سے آدھے مینو انہوں نے آرڈر دیتا ہے بھائی کوئی ابو بکر صدیق دی شان میں کہ ایک کلے دی نہیں بس سارے دی کٹھی بیان پلا دے پاک پیغمبر نو ملنی رحمت نبوت والی رحمت ملنی اللہ والوں کینو محمد رسول اللہ نو ما ارسلنا الا رحمت للعالمین میں 14 طبق دی کائنات دے جہاناں نو رحمت نال لمب چھڈیا ہے رحمت نال لیت چھوڑیا ہے رحمت نال پیت چھوڑیا ہے رحمت نال رنگ چھوڑیا ہے مگر جدا رنگیا تے او کیڑا موقع ہے انزلنا الیک الکتاب بالحق میں ساری کائنات وچوں جدو کتاب مقدس واسطے تینوں چنیا میرے پیغمبر ادو رحمت بھی نال لگی آئی ہے کیوں وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ نبی نو نبوت ملی وہ حقیقت وچ رحمت ملی کتاب ملی حقیقت وچ رحمت ملی خطاب ملیا حقیقت وچ رحمت ملی نصاب ملیا حقیقت وچ رحمت ملی حساب ملیا حقیقت وچ رحمت ملی اللہ والوں جو کچھ ملیا رحمت ملیا محمد دی لطافت تا رحمت امامت تا رحمت نبوت تا رحمت عذوت تا رحمت خلوت تا رحمت جلوت رحمت نزوت تا رحمت ستوت رحمت الفت رحمت محنت بھی رحمت شفقت بھی رحمت عذابت بھی رحمت عذوبت بھی رحمت اصوت بھی رحمت سنت بھی رحمت امت بھی رحمت عزبت بھی رحمت صباحت بھی رحمت یہ تو مکورے چ نہیں آتی اللہ اللہ ایک گوشہ محمد رسول اللہ آپ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم آپ سڑیا کرو مولوی کا ڈر بھی لگتا انہوں آپ تو پتا کو نہیں ہوتا بات کیا دن غلط کوڑ مار کے ایک باری جڑا آخے نا صلی اللہ علیہ 80 سال دی عبادت دا ثواب ملتا مولوی نے دسیا ہے نہیں تو میرے تو فتوا لا دے سے آپ یاد رکھیا کرو علماء طبقے ہوں آخے سوال کیتا ہے میٹنگ کر کے آخے نویں نویں مسئلے کیوں بیان کرتا اونج تو ٹھیک ہے یہ نویں مسئلے کرتا میں آخیا بھائی جی ہوں نویں تو توبہ کراونی نہیں تو میں قرآن ٹھپ کے رکھ چھوڑنا جی تمہوں جو خدا توفیق نہ دے نویں مسئلے کرن دی قرآن تو موجود ہے تو میں بھی تھوڑے حرام خور بن کے چپ کر کے رہا ہاں جماعتاں تے ساتھ تے ٹولے چھڑ سکیں دن قرآن دا مسئلہ نہیں چھڑ سکیں
ملیا میری رحمت ملیا. توجہ ہے. محمد رسول اللہ نو جو کچھ ملیا کہ ملیا رحمت ملیا. جو کچھ ملیا کیوں مٹھ بن دیتا ہے قرآن نے ما ارسلناک الا رحمت لل فبما رحمت من اللہ لنت لہم. اللہ پاک نے محمد الرسول اللہ دے 360 جوڑ وچ رحمت پیش کیتی. کیوں؟ اجڑیاں دے وسان واسطے اللہ دا پیغمبر بن کے آیا ہے پھل. اجڑیاں دے وسان واسطے آیا ہے موتی ان مل. اجڑیاں دے وسان واسطے آیا ہے ہادی سبل. اجڑیاں دے وسان واسطے آیا ہے سید الرسول جہدا نہیں کوئی دنیا چ مل. اللہ پاک فرماندا ہے اس واسطے رحمت دا جو شوب ہے میرے پیغمبر میں پیچھے لکا کے نہیں رکھنا. رحمت دے بانڈے چا کے سارے پلٹ دیتے تیرے اتنے تاکہ پتہ چلے کہ اگاں جس نو ملنا ہے وہ تیرے ذریعے ہی ملنا ہے. جس نو ملنا ہے ہاں اللہ دے پیغمبر کو پوچھیے اللہ دے رسول تینوں تے سب کچھ ملیا کدوں؟ تیرے کو سب تو زیادہ کینوں ملی ہے رحمت. ٹھیک ہے. اللہ دے پاک پیغمبر فرماندے ارحم امتی بے امتی ارحم امتی بے امتی ابو بکری. تو 14 طبق دی کائنات دیاں رحمتاں کٹھیاں کیتیاں جان تے میں محمد دا مقابلہ نہیں. تے جے میرے بعد 14 طبق دی کائنات دیاں رحمتاں کٹھیاں کیتیاں جان تے میرے صدیق دا مقابلہ. اسے واسطے حضرت علی نے آکھیا کنے فاتح خیبر حضرت علی نے آکھیا حضرت عمر دے کندھے تے ہاتھ رکھ کے حضرت علی نے فرمایا اگے میت پئی صدیق اکبر دی تے ابو بکر صدیق دی میت مقدس دے اتے حضرت عمر دے پچھوں آ کے کھاڈی اپنی موٹے تے رکھ کے رات دیا ہنجو بھی روندا پیا حضرت علی رضی اللہ تعالی عنہ تے کہ کھلوتا دے موٹے نو ہلا کے بھی اللہ پاک تیرے اوتے رحمت کیتی او صدیقہ. میں علی دیاں ساری رات دیاں عبادتاں تے تیری او رات جڑی رات نو محمد تے کندھیاں تے چا کے چند قدم ٹر پیا ہے مینوں اللہ پاک دی ذات دی قسم ہے ابو بکر صدیق علی دی ساری زندگی تے تیرے او جنگل وچ چلے ہوئے چند قدماں دا مقابلہ. ارحم امتی تے امت کدھر لفظ جوڑیا ارحم امتی بے امتی میری امت تے زیادہ شفقت تے مہربانی کرن والا. میری امت تے زیادہ شفقت تے مہربانی کرن والا نہ عمر ہے نہ عثمان ہے نہ علی ہے نہ اشرا مبشرہ ہے نہ 4,05,000 یا کم و بیش صحابی. مینو اللہ پاک دی ذات 1000 یا کم و بیش صحابی. مینو اللہ پاک دی ذات دی قسم ہے جویں 14 طبق دے انبیاء وچوں زیادہ شفیق تے مہربان اللہ نے نبیاں وچوں مینو بنایا ہے انہیں امتاں تے امتیاں وچوں امت میری تے زیادہ مہربان میرے ابو بکر صدیق نو بنا. ارحم امتی بے امتی ابو بکر سب اللہ فی صدری الا سببتہ فی صدر ابی بکری. اللہ
پاک دی ذات دی قسم او لوگو جو کچھ اللہ نے میرے سینے وچ پلٹیا ہے میں سارا صدیق دے سینے چ پلٹ اس واسطے جے کوئی اچے مسئلے پوچھن واسطے آندا تے اللہ دے رسول 4,25,000 صحابے وچوں کسے دا نام نہیں سن لیندے وت بھی نام لیندے سن تے ابو بکر صدیق دا نام کیوں رحمت اجڑیاں تے وسان واسطے تے نبوت تے فتانت بھی رحمت دا نمونہ ہے ایک ماہی بٹھی آ گئی ہے محمد الرسول اللہ دی خدمت دے اندر بخاری شریف دے اندر روایت ہے او انجی آئی ہے تے آ کے ہاتھ پکڑ کے نبی کریم نو چھک کے ٹر پئی گلی بننے اللہ دے پاک رسول فرمایا بی بی کہ گل ایتھے دس تے صحیح کہ میں کلیاں گل دسنی ہے یا رسول اللہ دا رسول ایڈا مہربان ہے جویں کوئی کھلی کے پیچھے ٹردا انج چھکی کے ٹر دے گئے پر اپنا ہاتھ نہیں چھکیا اس مائی دے ہاتھ وچوں تاکہ او دا دل دکھی نہ ہو اللہ دے پاک پیغمبر نو کلیاں لائے گئی گلی دے موڑ دے اندر صحابہ کرام حیران ہو گئے بڑی کوئی دلیر مائی جنوں اینا خیال ہی نہیں آیا کہ میں محمد الرسول نو کیویں کھچ کے جا رہی ہوں تے کمال محبت محمد ہائے ہائے محمد پاک وچ رحمت اتنی ہے ایک ادنا جئی غلام عورت او چھک کے جا رہی ہے مگر رحمت دا سمندر پیچھے پیچھے ٹردا جا رہا ہے اپنا ہاتھ بھی نہیں پیچھے آپ اج دا کو مرید اپنے پیر دے اگے تھوڑا جہا اچا لفظ بولے فوری طور تے کبڑی کے اکسی بے تو ہوں میں تھوک سٹ کے پہنچتا ہوا محمد الرسول اللہ دا کمال ہے جیندے ہوٹھ ہلن جیندے ہوٹھ ہلن تے اللہ دا عرش ہلے تے اللہ قسمہ چاہ کے آکے وکیل ہی یا رب او لوگو مینوں محمد دے ہوٹھاں ہلایا دی قسم ہے اتنا اعتبار ہے مینوں محمد پاک دے ہوٹھاں ہلیاں تے کہ کدے غلط نہیں نے کیوں محمد نری صداقت ہے کیوں اس واسطے کہ محمد نری رحمت ہے تے رحمت کو دو ہی چیزاں پھبدیاں صداقت بھی نکلدی ہے شہادت دا تقدس بھی نکلدا ہے اس واسطے ویکھ لو محمد الرسول اللہ نے صدیقیت ہی نہیں منگی اور محمد پاک نے شہادت منگی ہے تلوار علی تائیں نہیں ملی اللہ نے ثابت کیتا ہے کہ محمد دی رحمت وچوں صداقت بھی جاری ہے تے نال شہادت بھی اللہ نبی علیہ السلام فرمایا کی گل ہے بی بی کہنے لگی ان لی عندک حاجہ حضرت سانو ایک دھندا ہے تواڈے نال ایک کم ہے تے اج ضرور میرا کم کر چھڈو یا رسول اللہ نہ تو میں بڈھڑی اجڑی کتھے جاواں تے منہ کراں اج کم میرا ضرور کر چھڈو نبی کریم فرماندے فلتا تے نی غدن بی بی کل آویں اج میں فارغ کوئی کل آویں آکھن لگی نہیں میں اجو کرا کے جا رہے کم اللہ دے پاک رسول فرمایا فلتا تے نی بالغد اج فارغ نہیں میں فوجیاں دے زیرہ بکتر تیار کروا رہا سریے بھیج رہا جہاد دے انتظام کر رہا بی بی کل آکھن لگی میں ضرور اج کم کرانا ہے نبی نے جواب دیتا بی بی نے سوچیا اے تے نبی کریم نہیں پہ منن لگے اس وقت آکھن لگی علم حجد کا کانہا ترید الموت یا رسول اللہ حیاتی دا چٹھا تو کوئی نہیں لکھا کے آیا پھر دا جے میں آواں تے تواڈے تے موت آ گئی ہوے وقت میں غریبڑی پوچھاں کہ تے کونوں تے سنے کون تے جواب کون دے کیوں جے سانو عقیدہ تے تو پکوایا ہوا ہے
جے مر جاوے توڑے نبی بھی فوت ہو جاوے، مر جان دے بعد نہ کوئی سندا ہے تے نہ کوئی کوندا بولدا ہے، نہ کوئی حرکت کردا ہے۔ جدوں سبق سانو پڑھایا تسی یا رسول اللہ، ہن میں کہنی ہاں میرے اُتے موت نہ آوے، تواڈے اُتے جے کر لکھی ہوئی ہوے تے آ جاوے، کیوں جو کوئی ضمانت تے کوئی بھی نہیں لے کے آیا اللہ والوں، اس واسطے علم اجد کا میں آواں تے تواڈے اُتے موت آ گئی ہوے تے میرا تے عقیدہ ہے باویں میں پھر پوچھن جوگے تے نہ تسی سنن جوگے تے نہ جواب دین جوگے۔ ٹھیک ہے، تہاڈا عقیدہ ہی یہی ہو، ہاتھ کھڑا کرو جنہاں دا کوئی نہیں۔ تہانوں اگے ہی میں آخیا میرے اتنے اینا اعتبار نہ کیتا۔ اجے بھی کئی بد قسمت کہندے کہ ساڈے بابے اور ہی کہندے ہیں سن دین، اسی تاں وی کہندے ہیں سن دین، سندا ہاں ہاں۔ اللہ دے پاک پیغمبر جی جے میں آواں تے تواڈے اُتے موت آ گئی ہو، نبی کریم سوچ دے بھی نہیں، تسی کہندے ہو سوچے پیا تے بندہ، اللہ دا رسول سوچدا بھی نہیں تے کہندا ہے بی بی چنگی گل ٹھیک ہے، موت تے یاتی دا چٹھا تے کوئی نہیں لکھائی پھردا، جے تو آوے تے میرے اوتے موت آ گئی ہوے تے گھبران دی ضرورت نہیں، تیرا کم پھر بھی نہیں رہن لگا کہ یا رسول اللہ فاتی ابا بکری، جے میں نہ آواں تے جے تو آ جاویں مینوں اللہ دی قسم اور کسے ول نہ جاویں، سدھی میرے ابو بکر کول چلی جاویں، کیوں رحمت منتقل ہوندی ہے تے صدیق وچ آندی ہے، شفقت منتقل تے صدیق وچ، ایک نبوت دا مقام نہیں ملیا، باقی جو کمال نبوت دے ہیں سارے دے سارے منتقل ہو کے میرے بٹھڑے صحابی دے دل وچ آ گئے۔ کوئی سمجھ آتی پئی؟ اتنے حضرت علی بیچارہ خود کہتا ہے کہ میری ساری راتاں تے تیری، اج تو کوئی 15-20 سال پہلے، اج تو تقریباً 20 سال ہو گئے سرگودے وچ سی ایک میراسی بھون شہر دا، چکوال تو اگے چلیے پیچھے ہٹیے کہ اگوں ایک بھونا دا شہر آتا ہے، اتوں دا میراسی سی، مفتی سڈاندا سی، میں اتے بھی سرگودے بھی آخیا سی مکا بھون دے میراسی آ نکل باہر میدان اس نے 15 آدمی کٹھے کیتے سارے اچے خاندان دے جیو جی آپ سی، انہوں دے ذمے لگاوے پہ ٹرائی کرو تے ٹریننگ کرو تے مشق کرو، احمد سعید دی آواز دے وچ آواز ملاؤ، انج کر کے ملاؤ کہ بالکل فرق کوئی نہ رہے۔ انہیں جلے پریکٹس کی انہیں پوچھا کی کرتے ہو کہ یار اتنے ساری تے اس نے دوڑ بن چڈی، کوئی اس کو بدنام کرنے دا طریقہ سوچیے۔ انہوں نے 10-10 15-15 منٹاں دیا کیسٹاں بنائی، میں مسجد بیٹھ کے آ کریں لا الہ الا اللہ محمد الرسول اللہ، یہ کیسٹ جدو میں سنی میں آپ حیران ہو گیا کہ میں کہڑی جگہ تے یہ آخیا کہ صدیق اکبر جی خلیفہ بن گیا تو کہڑی وڈی گل ہے، چوڑا چمار ہی بن جاتا کہ حضرت علی دا شان زیادہ ہے صدیق۔ اللہ دی قسم میں خود حیران ہو گیا کہ میں کہڑے جلسے چ بکواس کی جی میں سنے نا لفظ، اج تو 20 سال پہلے دی گل ہے، تے کول تو ہوں پہ پہنچ رہی ہے نا رانے خان کو۔ خیر میں حیران تے پریشان، مینو ساتھی سنائی، میں آخو یار یہ کہڑی جگہ تے ہوئی گل ہے، یہو جہا یہ تصور کرن والا کافر ہے، یہ واجب القتل ہے، مرتد ہے، جتھے حضرت علی دی ساری زندگی تے صدیق دی ایک رات دا مقابلہ نہیں ہوندا۔ ایڈا کتے دا پتر کہڑا جڑا آکھے کہ صدیق اکبر چوڑا چمار ہو؟ کون ہے
یہو جہا تخم حرام دا جڑا آکھن والا ہے تے یار میں تے سن کے حیران ہوں. انہاں مینوں اصل دسیا بھائی آ تینوں وہ پارٹی وکھائیے جڑی بیٹھی ہے صبح شام عبادت وچ لگی ہوئی. ایک کیسٹ وچ ہے کہ احمد سعید یعنی میں بول رہا تے میں آکھ رہا اگر نبی پاک زندہ ہیں تے چلو میں چل کے تے روزہ کھولو قبر اکھیڑو میں چونڈی مارنا محمد رسول اللہ. میں بڑا اخیری میں ایک پمفلٹ شے کیتا سرگو تے آ کے اتنے انہوں نے چیلنج کیتا 4.5 گھنٹے دی 22 بلاک دی تقریر مشہور ہے. او دے اندر میں 45 حدیث صرف خطبے وچ پڑھی ہے 1.25 گھنٹہ تقریباً خطبہ ہے. او دے وچ اس نو چیلنج دیتا اس انہوں دیتا چیلنج. چنانچہ 18 بلاک کٹھے ہوئے اتنے مناظرہ مٹھیا گیا. مجھے شرائط لکھی من تے آئے مینو ہاتھ دے دتو بھائی اے مناظرہ جی طریقہ ہوتا ہے ہاتھ دے کے آخر لگا مولی علامہ احمد سعید تیری عمر چھوٹی ہے میری وڈی ہے مناظرہ نہیں ہو سکتا. میں آخیا پترا یہ ہاتھ پہلو بنوائیا سمجھ کے ملایا صاف حل ید بل ید جلے ہاتھ نال ہاتھ مل جاوے اس لیے اقرار ہو جاتا ہے. ہوں ایجاب قبول دے بعد میں تینوں اور بسترے تے نہیں چڑھن دینا اور تینوں اتنے ہی رہنا پائے گا مناظرہ کرنا پائے گا. چنانچہ میرے استاد مکرم الامام الحمام قاضی شمس الدین رحمت اللہ علیہ سپیشل مینو کہتے ہیں میں 5 میل اج مینو ٹرنا پیا ہے. محمد سعید مینو محمد سعید سڈے ہیں مولی محمد سعید تیرے واسطے میں اے کتاب ایک سپیشل لے آیا کہ میرے شاگرد نو مناظرے چ کم دے سی. میں سعید مینو محمد سعید سڈے ہیں مولی محمد سعید تیرے واسطے میں اے کتاب ایک سپیشل لے آیا کہ میرے شاگرد نو مناظرے چ کم دے سی. میں پیدل ٹور کے تھک گیا پر میں آخیا بھاویں مر بھی گیا میت میری اج پہنچ سی ضرور سرگوتے جتنے اس نے مناظرہ کرنا ہے. بہرحال پھر 23-24 آدمی آ گئے غیر جانبدار بن کے تے ہاں اسے دے بھیجے ہوئے. انہیں آخیا جی بریلوی خوش ہو سن تے فلانے خوش ہو سن تے فلانے خوش ہو سن. حضرت مناظرہ نہیں ہونا چاہیے مناظرہ نہیں ہونا چاہیے مناظرہ. حضرت شاہ صاحب اور مدثر العالی اللہ پاک انہوں نے صحت تے عمر دراز فرمایا. حضرت شاہ صاحب عنایت اللہ شاہ صاحب نے فرمایا مولوی صاحب اے بیچارے منت کر دیں مناظرہ نہ کرو. استاد کیا کہیں اور مولوی محمد سعید جو اپنے دا تو مناظرہ ضرور کر. میں اینا بجدا رہا بالکل انہاں دا آکھا نہ من ضرور اج رگڑا کڈ کے رکھ دے انہاں دا. خیر میں آخیا ہوں تو سب 2 بزرگوں کی آپس کی گل ہے تو حضرت شاہ صاحب نے پھر منت کی قاضی صاحب نو کہ تسی جانتے ہوئے جو 20-25 آدمی آئے چٹ داڑی تو کہتے لوگ انج مخالف حسن منت جو کر دیں جان دے. بہرحال خیر گزرا جڑا کچھ گزریا اس وقت کی وہ کیسٹ چلی ہوئی کہ جڑے لڑ پارٹی ہے جنہوں اساں 24 گھنٹے دائرے اسلام خارج سمجھتے ہیں ہر مردے کے سنن دے بھی قائل مرادہ منگن دے قائل سورو پکار دے قائل. یہ اج تو 15 سال پہلے وہ کیسٹیں سناندے سن میرے خلاف اج ماشاءاللہ اپنے آ گئے جھولی چ پا کے اللہ انہوں نے ہدایت دے تے بندے کا تخ بھی نہیں جڑا یہ آخے کہ صدیق اکبر نعوذ باللہ حضرت علی دا شان زیادہ ہے اور مدعی سست گواہ چست جتھے حضرت علی آپ آخے کہ میری ساری زندگی تے صدیق اکبر تیری ایک رات دا او ہو چند قدم جڑے چند قدم تو محمد رو موڈے تے چاہ کے لے ٹرے ہیں میری ساری زندگی دی عبادت نہیں کم آ سکتی. اللہ اللہ ابو بکر انگا بدوشش گرفت ابو بکر انگا حملہ حیدری والا شیعہ سور آپ کہندا ہے ابو بکر انگا بدوشش گرفت سپش بار امانت بزابر نسشت. ابو بکر بٹھڑے دا کم آئی حضرت علی زور لیندا رہیا پر محمد پاک نو چاہ کے اٹھی نہ سگیا. اے بٹھڑے صحابی حضرت ابو بکر صدیق کیوں اتنے میاں شہادت تا خود ڈھائے پاؤندی ہے اتنے صدیق ہی چاہ سکتا ہے اور کسے دا کم کوئی نہیں. حضرت محمد رسول اللہ فرماندے جے ویلے صدیق اکبر نے مینوں آکھیا چل دے ہویا ہجرت دی رات نو یا رسول اللہ ان لی عطش مینوں بڑی پیاس لگی ہے یا رسول اللہ مینوں پانی دا گھٹ پلا دیو. نبی کریم فرمایا میرے کول تے کوئی نہیں پانی. کہ یا رسول
اللہ اللہ دی قسم ہے تواڈے کول پانی ہے پیا مگر تسی دے دیو مینوں. نبی کریم فرمایا واللہ ما عندی من ماء اللہ دی قسم ہے صدیقہ میرے کول پانی کوئی نہیں. صدیق آکھے نہیں جی پانی تے ضرور ہے پر تسی ہاں کر دیو تے میں آپے لب لواں گا پانی کتھے ہے تواڈے کول. نبی کریم نے فرمایا چنگا دس آکھے آؤ میرے کندھے تے سوار ہو جاؤ ابو بکر انگا بدوشش گرفت ابو بکر انگا بدوشش گرفت. ابو بکر صدیق کہنے لگا جنگل دا موقع ہے میری پیاس تد بجھنی ہے جو تسا میرے کندھے تے سوار ہو جاؤ. یہ بھی کدے ہویا معلوم ہوتا صدیق دا قانون ہی کوئی انوکھا. سانو تو تھوڑا جہا باہر آئے تو پیاس لگتی ہے کہ صدیق دی پیاس پوچھتی. نبی کریم میرے ویلے کندھے تے چڑھے آئے نبی کریم تھلے ہو کے دیکھتے پے کہ زمین دی ٹیک لیندا ہے کہ کوئی نہ اپنے گوڈیاں دا ٹھاسنا لیندا ہے کہ کوئی نہ. صدیق اکبر دے کندھے تے نبی کریم چڑھے تے صدیق اکبر کہن ذرا قابو ہوئے آئے ذرا قابو ہونا. اللہ اکبر یہ اللہ اکبر کی آواز سنیے نبی کریم خود فرماندے ہیں میں حیران ہو گیا نہ زمین تے ہاتھ ٹیکیا ہے نہ گوڈیاں تے ہاتھ لایا ہے انہیں اللہ اکبر دیاں طاقتاں تے سیدھا کھڑا ہو گیا تے ول زور نال دوڑنا شروع کر دیتا ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے ہیں او تھک پائے گا صدیقہ تھک پوے گا ابو بکر صدیق ذرا آہستہ چل. اچھا یا رسول اللہ میں اپنی پیاس بجھاندا پیا تائیوں تیز تیز ٹرن لگا. وہ کیویں طرح اچھا میں کوئی سواری تے نہیں جڑا میں بنایا گیا ہاں تسی میرے اوتے چڑھ گئے ہو سواری بنا کے. ہن چونکہ میں سواری نہیں بنیا ہویا پر میں تانوں کندھے تے چک لیا. جدوں میں زور نال بھجاں گا تانوں خطرہ پوے گا کہ میں ڈگ نہ پواں. تسی مینوں قابو کرو گے کچھ زور تہاڈا لگے گا کچھ میرا لگے گا. میرا پسینہ تیرے وچ تے تیرا پسینہ میں صدیق وچ مینوں ہور تے کوئی نہیں. تہاڈا پسینہ محمد رسول اللہ میں صدیق دے اندر آ گیا. مینوں اللہ دی قسم ہے میری پیاس پھر کسے حد تھوڑی بجھ جائے گی. اللہ دے پاک پیغمبر اتے چڑھے جا رہے ہیں تے فرمانے شفینا خیام لمبی نظر کر کے دیکھ اور دیکھ کہ خیمہ ملوم پہ آندا ہی یہ پہ آندا تمبو لگا ہویا ہے کناتاں ہی لگیاں ہوئی مینوں اورے کر کے کھڑا کر دیں صدیقہ. مینوں پیاس بڑی لگی ہے تیری پیاس تے بجھ گئی مینوں پیاس بڑی لگی ہے تو نہ خیمے والے آبادیاں والے کولوں پانی دا چلو لایا تاکہ میں پی لاں. کھڑا کر دیتا. صدیق اکبر اگے گئے کھڑیاں چک کے ویکھیا ایک بڈھی مائی بیٹھی ہے چرخا کت دیے پئی پوڑی کھچ دیے نہ انج کر کے تے رو رو بھی نال لگی ہوئی ہے تے اتھروں دے ہار بھی نال پروئے ہوئے. صدیق اکبر کہندے شک نہیں یہ بھی سارے گھر بار دے اجڑ پجڑ گئے نے کلی پئی قسمت نو روندی ہے. سڈ ماریا اما جی پترا کون ہونا تو مینوں اما آکھن والا. میرا سارے خاندان ایکو پتر بچ گیا سی. اگے تے ساڈے واسطے راشن لین جاندا تے وہ کھانا دانا لین جاندا تیجے روز واپس آ جاندا. اج تے 7-8 دن ہو گئے واپس نہیں آیا. مینوں یقین ہو گیا وہ بھی ٹکانے لگ گیا ہن میں کلی بچ گئی ہاں. تے تو کون ہے جڑا مینوں اما کر کے بلان والا ہے. اتا ویکھیا تے اس ویلے عرض کردے ہیں کوئی پانی دا چلو ہے تے دے. فرماندی ہے مائی صاحبہ کوئی نہ. اکھے بکری ہے تے دودھ دے دے. اکھے کوئی نہ. امی معبد نو کہن لگا بڈھڑی نو کچھ نہ کچھ تے ضرور دے. او کہن لگی کون ہے پین والا. اکھے میرے نال ایک ساتھی میرے نال ایک ساتھی. اکھے کون ہے کمب گیا صدیق جی میں آکھاں جو محمد تو مت یہ بھی مکے والوں دے قبیلے دی ہوے انہیں گالیاں کٹنیاں تے میں گاٹا پن کے رکھ دینا ہے. تے جے میں کوڑ مارا تو صدیق کوڑے نہیں
صدیق بھول کے ہی جھوٹ نہیں بولتے ہوں گے. اس واسطے اللہ فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاہِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. ابراہیم اوے جڑا بھول کے بھی جھوٹ نہیں بول. بھلے نال بھی بھول بھلے تو انسان تو معاف ہے نا، مگر جنہوں اللہ صدیق بنا ہے وہ بھول کے بھی جھوٹ. وہ پوچھنے لگی ہے کون ہے؟ آخر رجل مایا ایک مرو دے میرے نال کی کردا ہے یہدینی سبیلی. اما ایک مرد میرے نال ہے جتوں میں بھولدا پیا مینو پکڑ کے سیدھے راہ تے چاڑ دیندا. مائی دا خیال جنگل دے رستیاں تے جا پہنچیا تے صدیق دا خیال عرش برین دیا مسافراں تے جا پہنچیا. فرمایا ہدایت دے رستے تو میں بھولن لگا تے مینوں پگ ڈنڈی تے چاڑ دیندا ہے. مگر مائی سمجھی جنگل وچ چونکہ پھر دے پین وہ کوئی ہونا بڑا تجربے کار اگے دا آندا ویندا ہوندا اس جنگل وچ رستیاں دا پتہ ہے انہوں جڑا اینو پھل دے نو توڑ پہنچا دیندا ہے. آکھے لگی بھلا ویکھاں تا صحیح. اندروں کھڑے ہو کے مائی ویکھیا صدیق کھڑا چکا ویکھے پیچھے پہ کردا ہے اللہ میں تے آپو جان جھوٹ نہیں بولیا جی تیرے پیغمبر مینو آخیا میں انجے کیتا ہے. اگوں رنگ لانا ہے تے رحمت ہوندی ہے کہندے واسطے اجڑیاں دے تے تسیاں دے رجان واسطے ہی تے رحمت ہو سی نا. نبی وچ ہی رحمت نبوت جو منتقل ہو کے صدیق وچ ہی تے اجے بھی جے دوویں پیاسے رہن تے رحمت دا فائدہ کیڑا. رحمت جو ہے اجڑیاں دے وسان واسطے اللہ اللہ. اس واسطے تے حقیقت ہے جڑے آدمی دے کول نبوت دی معرفت ہے تے صدیق دی معرفت ہے پھر بھی وہ غیر اللہ دی سور پکار کردا ہے یہ نال دا بے حیا کوئی نہیں. اجے بھی وہ نہیں اجڑیا وسیا جن دے کول دونوں رحمت آ گئی صدیق دی محبت بھی نبوت دی محبت بھی پھر بھی غیر اللہ دی سورو پکار پھر بھی غیر اللہ دے آسرے پھر بھی لیک پڑی کے مروا کے تویزاں تے اودی بدھی چھٹی پھر بھی پیر دے تھوکیاں تے تھکاں تے پھر بھی غیر اللہ تے مردیاں دے سڈن سورن تے اے نال دا بے غیرت تے بے حیا کوئی نہیں. او کملیا رحمت اجڑیاں دے وسان واسطے کیا تے تھکاں تے پھر بھی غیر اللہ تے مردیاں دے سڈن سورن تے اے نال دا بے غیرت تے بے حیا کوئی نہیں. او کملیا رحمت اجڑیاں دے وسان واسطے جے کول رحمت نبوت رحمت صدیق دی محبت ہے اللہ فرماندا ہے اونوں میں کدے اجڑن نہیں دیندا. وہ وسدا ہی رہے کیویں وسے لو جنگل مائی صاحبہ کھریاں چاہ کے ویکھی ہائے تلالا کما یتلالا القمر لیلۃ البدر تلالا کما یتلالا القمر لیلۃ البدر لیلۃ البدر تلالا کما یتلالا القمر لیلۃ البدر واللہ اقسم بہ ما ھذا بشر. او بٹھڑا بندہ ان تے 14ویں دی رات نو چاندر نہیں بکھدا جویں او تیرے نال والے ساتھی دا متھا پیا بلدا. رب دی سو مینوں تے بندہ یہو جہا نظر بھی نہیں آیا.
یہ تے کوئی نوری فرشتہ معلوم ہوندا ہے، یہ تے بندیاں والی شکلاں تو کوئی وکھری شکل موجود ہے، تے تو کہنا اونوں پیاس لگی ہے، میرے تے پترا دیاں سکاں وی لے گئی، پت دے وچھوڑے بھی مینوں بھول گئے، پانی تے ٹک دیاں وچھوڑے بھی بھول گئے، میں تے او دے متھے تے پہلی دفعہ دیکھیا میریاں ساریاں سکاں تے بھکھاں لہ گئیاں، تے تو اجے ایہو جہاں دے نال پھرنا ہے تے کہنا ہے پیاس لگی ہے۔ حضرت صدیق کو چلیا کیا اما مینوں اللہ دی قسم ہے ساڈیاں پیاساں تے بجھ گئیاں ہن وی اس نوں پیاس جڑی لگی ہے۔ صدیق وہ ہے جڑا بھول کے بھی جھوٹ بول، اس واسطے قرآن پاک پر اللہ نے صدیق دا لقب دتا ہے تے نبیاں نو دتا ہے اور کسے نو نہیں دتا۔ صادق دا صدیق دا لقب قرآن وچ اللہ نے دتا ہے تا نبیاں نو دتا ہے، انبیاء نو دتا ہے، امتیاں نو، مگر اوتھوں او چونکہ نبی ہن تا صدیق دا مرتبہ انہاں نو ملیا ہے، مگر اس رحمت نبوت کولو انتقال ہویا ہے محمد رسول اللہ وال۔ صدیقاں دا مرکز بھی محمد بنیا، نبیاں دا مرکز بھی محمد بنیا، رسولاں دا مرکز بھی محمد بنیا، اماماں دا مرکز بھی محمد بنیا، صالحین دا مرکز بھی محمد بنیا، رسول تے تمام کائنات تے آزماں دا مرکز بھی محمد بنیا۔ محمد کولو منتقل ہو کے صداقت ملی تے ابو بکر نو ملی، اور کسے نو نہیں ملی۔ اس واسطے قرآن پاک نے نبوت صدیقیت نو گٹھ چھوڑیا ہے، من النبیین والصدیقین والشہداء۔ نبی پہلے تے وقت دولو تے وقت شہید، شہید کنے ہوئے نے؟ عثمان بھی شہید، عمر بھی شہید، علی بھی شہید، انہاں دا تے اکو جھگا اللہ نے بنایا ہے، مگر صدیق ابو بکر دا جھگا وکھرا اللہ نے بنایا ہے، نبی دا وکھرا بنایا ہے، در اتوں نبوت دا درجہ ہے، تلے شہادت دا درجہ ہے، اٹھ چال صدیق دا درجہ ہے۔ اللہ فرماندا ہے نبی تلے ویکھے تا صدیق دیاں جھگے دیاں کدھاں تے نظر آون، جے شہید نبی در ویکھن لگے تے پہلو صدیق دی اجازت ملی تے تاں نبوت دے مقام نو آ کے ملنا۔ اس واسطے صدیق دا کم بنیا ہویا ہے، اتاں ویکھے تا محمد دی زیارت، تلے ویکھے تا اپنے خادمہ حضرت عمر تے عثمان علی دی زیارت۔ اللہ کریم نے تاں فرمایا ہے سارے درجے دتے ہیں محمد رسول اللہ نو، مگر صدیق دا درجہ دتا نہیں۔ کیوں؟ صدیق جو محمد دے وچوں ہو کے نکلے ہے، اس واسطے محمد دا لقب صدیق دا نہیں بنے۔ صدیقیت دی فیکٹری ہوئی محمد پاک، سمجھ آتی بھائی؟ اس وچوں کی نکلدا ہے؟ صدیق۔ کوئی شہید کوئی، اللہ فرماندا ہے صدیق نکلیا تے ہکو نکلیا ابو بکر، جن دے نال دا نہ کوئی شہید تے نہ کوئی صدیق۔ اللہ پاک نے گویا مسئلہ دسیا ہے کہ اگر اللہ دے پاک پیغمبر دی نبوت دی سرحد نال سرحد ملتی ہے تو صدیق دی پھر بھی ملتی ہے، شہیداں دی نہیں۔ تا نبی علیہ السلام نے فرمایا سی نبوت 60 تو اتے کئی زیادہ شعبے اللہ پاک بنائے، صدیق اکبر نو اللہ نے سارے درجے دیتے مگر ایک نبوت دا درجہ اسے چوئی اللہ پاک نے سچا خواب والا حصہ میرے ابو بکر نو نبوت دا دے چھڑے۔ اس واسطے نبی کریم فرماندے ہوندے ابو بکر کوئی خواب آیا ہی تو سنا یار، حالانکہ نبی پاک دے سارے یار سچے، اولئک ہم الصدیقون
اولئک هم الراشدون اولئک هم المؤمنون اولئک هم الفائزون اولئک هم الراشدون اولئک هم المفلحون اولئک هم الغالبون. سارا کچھ مگر اللہ دے پاک پیغمبر نروار نال کہندے سن کہ اگر خواب تو مینو کوئی سنا کر دیا کرے نہ دیہڑی چ ابو بکر تو دی تعبیر میں آپ دساں گا. میرے خواب دی تعبیر تے صدیق دے خواب دی تعبیر برابر ہوندی. اللہ اللہ. مقام نبوت تے مقام صدیقیت تے مقام شہادت. نبوت دا مقام شروع کریے اگوں. ہاں جی اگے یہ نہیں تھکتے بھائی. یہ تو میں صرف تمہیں پتہ نہیں یاد ہے کہ نہیں مثال دیتی سی کہ نبوت دا اصل منشا رحمت ہوتی. اصل منشا وہ رحمت دی مثال گل آ گئی ہے. جی نبوت بیان ہی نہیں ہوئی, صدیقیت بیان نہیں ہوئی اور شہادت اجے بیان نہیں ہوئی. اتنی بات سمجھ لو کہ محمد الرسول اللہ شہادت منگدے رہن تمی اللہ نے. بولو اللہ نے. اللہ دے رسول کی کہنا ہے وددت انی اقتل فی سبیل اللہ ثم اوحیا ثم اقتل ثم اوحیا ثم اقتل. یار میرے دل دی تمنا ہے کہ میں قتل ہو جاواں پھر میں زندہ کیتا جاواں پھر میں قتل ہو جاواں پھر میں زندہ کیتا جاواں پھر میں شہید ہو جاواں. اتنی تمنا دے باوجود مگر اللہ نے تلوار والی شہادت. توجہ ہے تے اللہ دے رسول نے فرمایا ہے جیڑا شہید فی سبیل اللہ ہوندا ہے اس اینا پہلے بہشت چ جاونا ہے 500 سال دی مدت پہلے باقی لوگاں نالوں شہید نے بہشت وچ جانا ہے. تے اور فرمایا ہے جیڑا اللہ دی توحید پیچھے شہید لوگاں نالوں شہید نے بہشت وچ جانا ہے. تے اور فرمایا ہے جیڑا اللہ دی توحید پیچھے شہید ہو جائے قبر دا سوال جواب اللہ او دے کولوں نہیں کردا. کفا بالمر کفا ببارکت السیوف لا راسی فتنہ رواہ النسائی. ترمذی تے نسائی حدیث نبی کریم فرماندے اللہ دے رستے جڑی تلوار لگ گئی شہید نو بس اوتھے ہی وڑ جڑ ہو گیا. اور سوال جواب کوئی نہیں ہوندا. بغیر حساب دے بہشت جانا. اتنے درجے بیان کیتے تا اللہ دے رسول درجہ شہادت دا منگدے رہے مگر اللہ نے نہیں دتا. اللہ فرماندا ہے میں تائیوں نہیں دتا کہ صدیق تو تلے والے بھی شہید ہو جانے ہیں. جے محمد بھی شہید ہو جاندا تے میرا صدیق کلا رہ جا. ہائے ہائے مینو صدیق دی عزت ملحوظ خاطر لوگ بھوک دے کتیاں دے کتے تے کہندے اے کو منحوس بچ گیا ہے. اللہ فرماندا میرا محمد میں ثواب تے شہادت دا تینوں دے دیاں گا پر تلوار علی شہادت میں تینوں نہیں دیندا ورنہ میرا صدیق کلا رہ جائے گا. تے پھوکن والے کتے پھوک نہ مار دین. صدیق دی عزت رکھن دی خاطر محمد میں تیرے تے تلوار نہیں چلن دیندا تاکہ تو تے صدیق تمام مقاماں وچ برابر ہو کے جاؤ. اللہ انشاءاللہ پھر ہن جمعہ پڑھنے ہاں نبوت دا بیان بھی صدیقیت دی شہادت دی انشاءاللہ پھر اور میں دیو کوئی رکا شکا ہے تے اور دے دے. اچھا